شان وکھرایا آمینہ دے سجا ہاتھ چوکے ہر غیرت مند مسلمان نبی دی نعت پڑھے گا آخری کلام میں اوہ شان وکھرایا آمینہ دے لال دا شان وکھرا آمینہ دے رل کے پڑھ لو شان انج نہیں میرا بھائی ہاتھ دے اندر بھرا دیو شان وکھرا آمینہ دے اوہ زبان حلالو اللہ دانا دے شان وکھرا آمینہ دے لال دا سانی کوئی نہیں جگ چے اس بے مثال دا سانی کوئی نہیں جگ چے اس بے مثال دا شان وکھرا آمینہ دے نہیں بولے شان وکھرا آمینہ دے لال دا گود وچ چکیا حلیمہ اوسنو گود وچ چکیا حلیمہ اوسنو سونا کوئی نہیں جگ جس دے نال دا شان وکھرا آمینہ دے سارے پڑھو کہ اگلا جملہ تاج سنانے شان وکھرایا مسجد گون جانی چاہی دیئے فرشتے لکھ رہے نے شان وکھرایا لال دا صدیق عمر عثمان و حیدر کمال نے صدیق عمر عثمان و حیدر کمال نے میں تے نوکر ہاں نبی دی آل دا جڑا نوکر ہے تو میں ہاتھ چوکے کہو سبحان اللہ میں تے نوکر ہاں جڑا نوکر پڑھ لو میں تے نوکر ہاں نبی دی آل دا میں تے نوکر ہاں نبی دی آل دا تے آخر تے اپنے مسلک دی ترجمانی کردہ جاواں اطاعت اللہ دی نال اس دے حبیب دی اطیع اللہ و اطیع الرسول میرا عقیدہ اطاعت اللہ دی نال اس دے حبیب دی عقیدہ کوئی نہیں وہابیاں دینا عقیدہ کوئی نہیں وہابیاں دے نال دا جاؤ قیامت تک چیلنجے اللہ دی عزت دی قسم اہل حدیث تو علاوہ کوئی مائی دلال جرت نال سینے دے ہاتھ مار کے اے نہیں کہہ سکدا کہ نبی دی کوئی حدیث لے کے آؤ اگر نہ منیے تے سانو مسلمان کہلوان دا حق اچھی بولو اے جرت کرے گا تے بابی بابا کرے گا بابی جوان کرے گا اللہ دی عزت دی قسم اسی رب دی ذات تو بعد اگر کسی نو منے ہیں تے اندہ نام ہے محمد اسی ذات بھی آخری منی ہے تے بولو بات بھی ذات بھی اچھی منی ہے تے بات بھی اسی یعنی ذات دا بھی مقابلہ کوئی نہیں تے نبی دی بات دا بھی مقابلہ